اے خاک نشینوں اٹھ بیٹھو، وہ وقت قریب پہنچا ہے جب تخت گرائے جائیں گے، جب تاج اٹھا لے جائیں گے. خدام یاد ساتا چې موږ په مدرسه کې د امینه امنو گردان نه دی یاد کړی، د ضربه یضربو گردان مو یاد کړی دی. زما د صبر امتحان ماخلا د جمعیت علما کارکون چینل د پیریانو کور تک کاڼي ویشتل دي، دا به بیا برداشت نه کړي. وروسته ګوره جمعیت علما اسلام کارکون چینل دا د سرو مچو ګپ ته لاس ورغځول دي، وروسته به برداشت نه کړي. ګوره یاد ساته منگا گورے لسکانا دا ضربہ گردانیو کری دی. منگا پرامن خلقیو زمن دا صبر امتحان دا بنور ماخلے دا جمعیت علماء اسلام دا کارکنان دا گریوان نلاس ورہوگا سے دا جمعیت علماء اسلام دا کارکنان خلاف ستاسو کل منصوبے پاگئی کے پشاشے ورنہ دا کور پا گٹ کے بدر تہم دا پٹی دلو زین نملاوی گی انشاءاللہ العزیز. جمعیت علماء اسلام منگدا تحیہ کرنا خون دل دے کر نکھاریں گے رخ برگے گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کائی ہے. منگدا اللہ پزمکنن دل تحلفی وعدہ کو دیکھتنا قائدین سرا من قسم خروپ اللہ باندے من بدا سنت رسول و دا شاعر اللہ تحفظ کو انشاءاللہ العزیز. لا سراسر اچت کے ایمانی جذبے سروا انشاءاللہ، ایمانی جذبے سروا انشاءاللہ، ایمانی جذبے سروا انشاءاللہ. من بدا مساجد دا حرمت تحفظ کو انشاءاللہ، من بدا سنت رسول دا آگے تحفظ کو انشاءاللہ، من بدا گرو دا پگلو تحفظ کو انشاءاللہ، من بدا علماء دا عزتنو دا ناموس تحفظ کو انشاءاللہ. ہم ہیں خاموش کہ درہم نہ ہو عالم کا نظام، اور یہ بزدل سمجھتے ہیں کہ ان میں طاقت فریاد نہیں. اے خاک نشینوں اٹھ بیٹھو، وہ وقت قریب پہنچا ہے جب تخت گرائے جائیں گے، جب تاج اٹھا لے جائیں گے. بس مگنا مرمی مگنا مرمی مگنا گنا ستا دستر گو خار بشما داسی کمزورے میں مگنا. منگا دخپل قیادت داغی ہر حکم تلبیک وایو. منگا دا ملکن ڈیویژن آر پی او سیبتا و کمشنر سیبتا دا گزارش کو او دا دے عظیم الشان اجتماع پہ وساطت باندے دا جمعیت علماء اسلام خیبر پختونخوا کو دیہات ماندے کمشنر سیبتا گزارش کو آل ڈی سیز آپ ملاکن ڈیویژن حقوی تدخپل طرف نہ نوٹس جاری کا، حقوی تدخپل طرف نہ لیٹر جاری کا.